الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد صدق الله رسوله الرؤيا بالحق صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سب پڑھیے الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ الصلاة وعلی آلک و اصحابک یا رحمت للعالمین۔ گرامی منزلت عوام اہل سنت، حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماہ شوال المکرم دی 28 تاریخ ہے۔ اس مہینے دا اختتام ہو رہے ہے اور ماہ ذوالقعدہ دا آغاز ہونے والے۔ ہجرت دے چھٹے سال ماہ ذوالقعدہ دے اندر اہل ایمان دی اور مشرکین عرب دی آپس with some conditions کچھ خاص شرائط دی بنیاد تے صلح ہوئی۔ اس صلح مکہ شریف دی سرزمین اتے خانہ کعبہ پاک تو تقریباً 9 میلاں دے فاصلے تے مشہور مقام حدیبیہ تے ہوئی۔ انہوں تاریخ اسلام وچ صلح حدیبیہ دے نام تو لوگ جان دینے۔ بظاہر جنہ شرطاں دی بنیاد تے ایمان والیاں دی اور بتاں دے سامنے گردن نیاز چکانا لیاں دی، جنہ شرطاں دی بنیاد تے صلح ہوئی وہ تقریباً ساریاں شرطاں مسلمانہ دے اگینسٹ سن اور مشرکین مکہ دے حق وچ نظر آ رہی ہیں سن۔ لیکن وقت نے دسیا کہ لوکاں نو سمجھ نہیں آئی در اصل صلح حدیبیہ مسلمانہ دی ہار اور شکست نہیں سی، بلکہ سرکار اور سرکار دے غلاماں دی فتح اور جیت سی۔
حتیٰ کہ امام نور الدین حلبی علیہ الرحمہ دی معروف عربی کتاب انسان العیون فی سیرت الامین المأمون مکتبہ رشیدیہ کوئٹہ پاکستان دا چھاپا 3 جلداں دی کمپلیٹ بک میری ذاتی لائبریری وچ موجود ہے، والیوم نمبر 3 پیج نمبر 41 اتے تاجدار صداقت شہر یار محبت مزاج شناس نبوت یار غار مصطفیٰ یار مزار مصطفیٰ یار گلزار مصطفیٰ حضرت ابو بکر الصدیق العتیق رضی اللہ تعالی عنہ دا فرمان ذیشان پہلیاں 2 لائناں وچ لکھیا ہویا ہے۔ آپ نے فرمایا سی ما کانا فتح فی الاسلامی اعظم من فتح الحدیبیہ، کہ حدیبیہ دی سلو یعنی فتح حدیبیہ تو وڈی فتح اسلام وچ دوجی کوئی ہے ہی نہیں۔ ایون کہ غزوہ بدر جیسی فتح تمہیں وڈی فتح اہل ایمان نے فتح حدیبیہ نو گنے ہیں، کیوں نہ گنن؟ بلکہ حضرت ابو بکر صدیق اگے بھی فرماندے سن کہ لوگاں نے یہی سمجھیا کہ مسلمان ہار گئے نے، لیکن لوگاں دی بھی مجبوری سی، کیونکہ بظاہر نظر انجی آ رہا سی اور لوگ اللہ رسول دیاں حکمتاں نو پان وچ کامیاب نہیں ہو سکے۔ سبحان اللہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انو فتح کیوں نہ قرار دین؟ کیونکہ کائنات دے رب نے، رب اکبر نے قرآن مجید وچ اس فتح نو فتح مبین قرار دیتا ہے۔ چنانچہ صحیح بخاری شریف کتاب التفسیر سورۃ الفتح والے چیپٹر اندر حدیث مبارکہ بک وائز نمبرنگ کے مطابق حدیث مبارکہ نمبر 4834 لکھیا ہویا ہے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ نے انا فتحنا لک فتحا مبینا دی تفسیر بیان کی تھی۔ فرمایا لوگو جان دے ہو کہ اللہ جڑا اپنے محبوب نو مخاطب کر کے ارشاد فرما رہے ہے کہ پیارے حبیب اسی تو انو فتح عطا کیتی تے بینات والی فتح، کھلی ہوئی فتح، وضاحتاں والی فتح، جڑی 4 دانگ عالم نو نظر آئی او فتح عطا کیتی۔ فرماندے نے جان دے ہو او فتح کی سی؟ عرض کیتا گیا دسو، قال الحدیبیہ، فرمایا او فتح ساری فتوحات اسلامیہ تو وڈی فتح فتح حدیبیہ سی۔ میں قربان تے نثار جاواں قبلہ فتح کس طرح نصیب ہوئی؟ واقعہ کی سی سن 6 ہجری ذوالقعدہ دا مہینہ، تقریباً 6 سال گزر چکے سن۔ نبی پاک علیہ السلام نے ظاہری طور تے خانہ کعبہ دے درشن نہیں سن پائے، عمرہ تے حاجت نہیں سی کیتا، زمزم نہیں سی پیتا۔ سرکار ایک رات اپنے بستر تے ستے، اکھاں بند ہویاں تے خواب وچ مصطفیٰ پاک نے منظر ویکھیا کہ میں بحالت احرام ہاں اور میرے پیچھے پیچھے میرے صحابہ نے، انہاں نے بھی احرام دیاں چادراں بنیاں ہویاں نے تے اسی رل کے عمرہ پہ کرنے ہاں۔ سرور سروران بہتر بہتران مہتر مہتران دلبر دلبران، جدو عالم بیداری سویرے فجر دی نماز تو بعد سرکار اپنے صحابہ نو منظر سنان لگے اپنے خواب داتے۔ نبیان دے خواب جھوٹے نہیں ہوندے تے جگ جان دے، نبیان دے خواباں وچ اللہ دی طرفوں میسیجز ہوندے نے، پیغامات ہوندے نے، وحی الہی ہوندی ہے۔ سرور کائنات نے جدو صحابہ نو منظر عمرہ سنایا نا، صحابہ دیاں اکھاں چھم چھم طوفان اشک بہان لگ پئیاں تے رو رو کے سرکار کائنات نو ہاتھ چوم چوم کے پوچھ دینے، آقا جی او ویلا کدوں آئے گا، او ویلا کدوں آئے گا، او ویلا کدوں آئے گا، جدوں اگے اگے تسی ہوو گے، پیچھے پیچھے اسی ہوواں گے، ساڈے ہونٹاں تے لبیک اللہم لبیک دے نعرے ہون گے۔
تھوڑی جی کو دے دیو بیٹے سونیا وہ منظر کدوں ساڑیاں اکھاں دے سامنے ہوئے گا کہ اسی تڑپ تڑپ کے کعبہ شریف دے غلاف نو لپٹ لپٹ کے اللہ نو پکارانگے لبیک دے نعرے مارانگے آب زمزم نوش جان کرانگے آقا جی حجر اسود دے بوسے لمانگے جدوں اتنیاں گلاں ہوئیاں سرور کائنات نے زلف لہرا کے مسکرا کے فرمایا ایڈی کیڑی گالے تیاریاں کر لو اسی ہونے ہی عمرے واسطے نکلانگے میں قربان تے نثار جاواں کائنات دے رب نو اپنے محبوب دی ادا تے پیار آ گیا اللہ کریم جل شانہ نے ارشاد فرمایا اے جبریل مولا حکم ہوئے فرمایا میرے محبوب دے خواب نو اسی قرآن دا حصہ بنانا ہے چلے جا میرے حبیب پر چنانچہ اللہ پاک نے قرآنی آیتاں نازل فرمائیاں میں نثار جاواں اللہ دا پیارا کلام 26واں پارہ سورۃ الفتح دی آیت نمبر 27 اللہ فرماندہ لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون فعلم ما لم تعلم فجعل من دون ذلك فتحا قریبا لام تاکید والا قد حرف تحقیق جدو ماضی دے سیغیاں دے افتتاح وچائے ماضی قریب دے مانیاں دا اظہار کر دے اللہ فرماندے لقد پس تحقیق ضرور بالضرور صدق ماضی والے سیغے استعمال کی دے صدق اللہ رسولہ الرؤیا بالحق اللہ فرماندہ ہے تحقیق اللہ نے اپنے پیارے رسول دا خواب سچ کر وکھایا آباد رہیے اللہ نے ضرور بالضرور اللہ پاک جل شانہ نے اپنے پیارے رسول دی اکھاں دا ویکھیا ہویا خواب حقیقت نل دو چار کر کے حقیقت نل ہم کنار کر کے سچا کر وکھایا میں قربان تے نثار جاواں قبلہ اے نبی پاک علیہ السلام نے حالانکہ اے جڑیاں آیتاں سرکار دی بارگاہ جبریل امین لے کے آیا نا جدو صلح حدیبیہ تو بعد سرکار واپس آئے اے واپسی دے مکے دیاں پہاڑیاں وچ نازل ہوئیاں سن قبلہ حج اگلے سال عمرۃ القضاء میرے نبی نے کرنا سی اور سرکار دا خواب سچا ہونا سی پر اللہ نے پہلے ہی سیگے ماضی دے استعمال کر کے فرمایا محبوبہ تیرا خواب انجے ہی سمجھ لے اسی سچا کر چھڑے ہیں کیونکہ ساڑی طاقت تو کوئی چیز دور تے نہیں نہ میں قربان جاواں اللہ فرماندے لتدخلن المسجد الحرام لام پھر لام تاکید تدخلن بانون ثقیلہ والے سیگے اللہ فرماندے ضرور بالضرور تسی داخل ہوگے مسجد حرام اندر ذائقہ ٹیسٹ کریو ذرا ٹیسٹ دا مزہ لیو چکھیو قرآن دی آیت دا مزہ آئے ہائے اللہ فرماندہ انشاءاللہ ہوئے دا مطلب ہوندہ ہے اگر چایا اللہ نے قبلہ علماء نے ایتھے نکتہ اٹھایا بامب گل کی تھی وہ کہندے نے ان یعنی اگر اف یہ دے وچ تے تشکیک پائی جاندی ہے شک پایا جاندہ ہے اللہ دا قول تے شک تو پاک ہوندہ ہے اللہ نو یہ چاہی دا ہی نہیں سی نعوذ باللہ اسی عقل دی کھیڑ کھیڑ کے کہنے ہیں نا اللہ نے کیوں فرمایا کہ انشاءاللہ اگر اللہ نے چاہیا تھے علماء نے دو جواب دیتے پہلا آنسر اے وے فرسٹ آنسر کہ اللہ پاک نے انشاءاللہ اتھے از شاء ان از دے مانیاں چاہیا ظرف زبان دے مانیاں چاہیا یعنی اللہ فرماندہ ہے سونیاں جدوں اللہ نے چاہیا اللہ تانوں مسجد حرام وچ ضرور داخل فرمائے گا یا پھر دوسری میننگ مانا دوسرا پیش کیتا علماء کرام نے فرمایا اتھے مصطفیٰ پاک نو اللہ پاک نے انشاءاللہ تاں فرمایا تاکہ سرکار
دی امت نو اللہ دی سنت سمجھ کے عادت پہ جائے کوئی بھی اچھا تے نیک کام کرن لگن پاکاں والا بختاں والا کام کرن لگن اس کام دے ارادے تے انشاءاللہ کہہ لیا کرن بلند آواز سے فرمائے نا میں نثار جاواں اللہ فرماندے پیارے حبیب جدوں اللہ نے چاہیا تسی داخل ہوگے ضرور مسجد حرام دے اندر مکہ دیاں فضاواں وچ تسی سا لوگے اپنیاں زلفاں دیاں خوشبوواں بکھیرو گے نالے پیارے حبیب اسی تانوں بشارت دیندے آمینین امن و امان نل داخل ہوگے محلقین رؤوسکم ومقصرین اے میرے پیارے حبیب تے میرے پیارے حبیب دے پیارے غلاموں تے صحابہ آباد رہیے تسی کئی بندے اپنا سر منڈوان گے کئی سر دے بال کتروان گے کئی حلق کرن گے کئی کسر کرن گے آئے ہائے اگلے جملے دا مزہ لیو اللہ فرماندہ لا تخافون کسے بدماش عرب دے بتاں دے پجاری دا توڑیاں ہڈیاں چ بھی خوف نہیں ہوئے گا اکھاں چ ڈر بھی نہیں ہوئے گا فعلم ما لم تعلم فجعل من دون ذلك فتح القریبا اللہ فرماندہ ہے اللہ جاندہ ہے اللہ نے جانچ کر لی پڑتال کر لی جو تسی نہیں سو جاندے اے میرے بندیو اللہ جلد ہی ویلا لے آوے گا کہ کامیابیاں اگے ود کے چوک کے تواڈے قدمانوں آواز نہیں آئی ساریاں دی تواڈے قدمانوں چوم لین گیاں میں قربان جاواں آیت کریمہ ختم ہو گئی ذائقہ چیک کریو اگلیاں گلاں دا میں قربان جاواں مصطفیٰ پاک او جنہاں نو ساری دنیا خواباں چ ویکھن لی ترس دیئے او شہر کیڈا عظمتاں والا ہوے گا او جنوں میرے تے تواڈے کریم نبی اپنیاں اکھاں نال خواباں وچ تکدے ہون گے اللہ سانو سونا سونا شہر مکہ مکرمہ بار بار ویکھن دی سعادت عطا فرمائے تے اسی واسطے قبلہ میں لکھئے رب شان ودھائیے مکے دے پہاڑاں دی رب شان ودھائی کیا بات ہے بھی سونی آواز ہے تواڈی رب شان ودھائی مکے آباد رہیے میں ذرا پانی دا کوٹ پی لوں ایک بار یہ مصرع سارے گنگنا کے اچھی آواز نال سناؤ ہاں رب شان جڑے ریکارڈنگ سن دے نہیں انہوں نے انجی لگ دے جے میں مسجد ویلی ہے ویلی مسجد سے خطبہ شروع کر دیتا ہے دسو انہوں نے اسی آئے بیٹھے ہیں آباد رہو رب شان انہوں نے بھی مزہ آ گیا انہوں بھی مزہ آ گیا کیا کہنے رب شان ودھائی آج عبید اللہ ٹائم تے آگیا ہے وہ بھی پڑھ رہے ہیں تسی بھی پڑھو گے رب شان ودھائی مکے رب شان ودھائی مکے دے پہاڑاں دے مخلوق شدائی ایویں لکھاں درخواستاں جمع ہوں دیاں نے مخلوق شدائی مکے دے پہاڑاں دی مخلوق شدائی حاجی نوے لگے دائے اسمان متھلے وے حاجی نوے لگے دائے اسمان متھلے وے کدوں جی جدوں چڑھ دا چڑھائی
مکے دے پہاڑاں دی رب شان ودھا آباد رو میرے پترو تے میرے مترو گلاں میرے کل بہت زیادہ وقت تھوڑا ہوندہ ہے جمعۃ المبارک دا 5ویں گیر چ گڈی مکہ مدینہ نو پان لگا جیڑا بہ گیا جیڑا رہ گیا میں قربان تے نثار جاواں آقا کریم علیہ السلام نے فرمایا تیاریاں کر لو قبلہ صحابہ جوک در جوک اکٹھے ہون لگ پے 1400 صحابہ میرے آقا دے ارد گرد کٹھے ہو گئے میرے کریم نبی نے مدنی عربی مکی لجپال نے حکم دیتا تیاریاں کر لو اسی عمرے دی سعادت تو مشرف ہون واسطے نکلنے صحابہ قبلہ تیاریاں کرن لگ پے میں قربان جاواں میرے آقا کریم نے غسل فرمایا تے باہر آئے صحابہ اکٹھے نے 70 اونٹ اکٹھے کر لے آباد رب 70 اونٹ بیٹے آباد رب اللہ خوشیاں عطا فرمائے بطور حد جن کہندے نے عام لفظاں چ قربانی دے جانوراں لو 70 اونٹ اللہ دے رستے وچ قربان کرن واسطے بیٹے سر تے اٹھاؤ حالانکہ چلے تے عمرہ کرن نے اوئے ہوئے نہیں سمجھے او قربانی دا تعلق تے حج نال عمرے وچ تے قربانیاں کھڑی دیاں ہی نہیں میرے مصطفیٰ پاک علیہ السلام آپ دے اصحاب ایک قربانیاں نفلی اعتبار نل نفلی طور تے کرن واسطے نال لے کے جا رہے نے یا پھر دوجا جواب اہل علم نے اے دیتا میرا نبی اللہ دے دیتے ہوئے علم نل جان دے اسی اسے طرح ہی واپس آنا ہے سانو انہاں نے مکے چ داخل نہیں ہون دینا اسی مقام حدیبیہ تے حلق و قصر کرا کے قربانیاں کر کے اللہ دے رستے وچ گوشت مسکینہ یتیمہ فقیرانو ونڈ دینے احرام کھول دینے نے آقا کریم دے صحابہ دا لشکر اکٹھا ہو گیا قبلہ میرے آقا کریم دے پیچھے مقام ذوالحلیفہ تے پہنچے قبلہ صرف 70 تے اونٹ سن باقی پھر بکریاں بھیڈاں تقریباً 50 دی تعداد وچ سن جڑے رستے جے جانور کھانے سن تھوڑی جی کو کھول دے بیٹے آواز نرم کر دے ذرا میں قربان جاواں کچھ گھوڑے بھی سن سواریاں والے اونٹ بھی سن 1400 صحابہ آپ بھی سن مقام ذوالحلیفہ تے پہنچ کے میرے آقا نے احرام بنیا اس میقات تے کچھ اصحاب مصطفیٰ نے بھی احرام بن لے تے نعرے مارنے شروع کر دیتے لبیک لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک نعرے مار دیا ہویا سفر شروع کر دیتا مکے دیاں وادیاں قبلہ کئیاں دنہ دا اے سفر سی اس ویلے دا میں قربان جاواں کر دیا سفر منزل با منزل تے ہندہ گیا جدوں قریب پہنچے نا مقام عصفان دے صحابہ کولوں پانی مک گیا اتنیاں ساریاں سواریاں آپ بھی تقریباً 1500 دے لگ بھگ تعداد صحابہ کرام دی پانی مک گیا میرے کریم نبی دی بارگاہ چ حاضر ہو گئے بلکہ اگر آنکھوں تے بخاری شریف دی حدیث پڑھ کے نقشہ نہ پیش کر جائیے ایسے برئی مقام بخاری شریف والیاں نے لکھیا ہے قبلہ کہ یہ مقام حدیبیہ دا واقعہ ہے لیکن سیرت نگارہ نے لکھیا ہے مقام عصفان تے سرکار نے معجزہ دکھایا میں قربان جاواں صحابہ نے پڑھاؤ پایا ہویا ہے رسول اللہ علیہ السلام بین یدیہ رکوۃ فتودع منہا نبی پاک علیہ السلام دے سامنے ایک پیالہ نما برتن جدے چ پانی ہے اس پانی نل میرے آقا نے نماز واسطے وضو کر لیا ہے قبلہ ہن پیالے وچ پیالہ ٹائپ کوئی بالٹی ٹائپ برتن ہوئے تے کتنا ایک پانی ہوندے وضو تو بعد پانی تقریباً ختم ہون دے قریب ہو گیا
بس چاند گھٹ پانی دے رہ گئے حضور دے سامنے او برتن پیا ہویا سی فاقبل الناس نحوہ صحابہ کل پانی ختم ہو چکیا سی حضور دے ارد گرد آ کے کھلو گئے آ کے میرے نبی دے کول کھلوتے میرے آقا نے نگاہ رسالت اٹھائی میرے آقا سمجھ گئے میرے غلام پریشان لے فرمایا مالکم اے میرے نوکرو اے میرے غلاموں میرے کلمہ گو ایمان والے ہو ایدے دس ہویا کیے بندہ میٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے بندہ میٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے قربان جاؤ سرور کائنات نے گولڑوی صاحب آباد رہیے مسکرا کے پوچھیا زلف لہرا کے مستفسر ہوئے مالکم میری غلاموں تو انہوں ہویا کیے صحابہ نے قدم بوسی کی تھی عرض کی تھا لیسا عندنا ما نتودعو منہ ولا نشرب الا ما فی رکواتی کا آقا جی ساڑھے پورے لشکر دے اندر کسے دی چھاگلے چھ کسے دے پیالے کسے دی بالٹی کسے دے مشکیزے وچ پانی دے چاند قطرے بھی کوئی نہیں سارے لشکر وچ چاند کوٹ جڑا پانی ہے توڑے سامنے پیالے وچ پا کے رکھیا ہویا ہے توڑے وضو مبارک دا بچیا ہویا پانی علاوہ عظیم ساڑے کل پانی کوئی نہیں ہن میرے والے ویکھیو دلچسپی نل سنے صحیح بخاری دستی ہے صحابی نقشہ کھج دے کہندے جدو اتنی شکایت اتنی کمپلینٹ مصطفیٰ پاک دے دربار گوھر بارچ کر دیتی گئی نا فَوَدَعَ النَّبِيُّ جَدَهُ پھر رکوہ آقا کریم علیہ السلام نے اپنا دستے انور انگلیاں کھول کے پیالے دے ویچ ہاتھ پا دیتا صحابہ کہندے نے اللہ پاک دی عزت و جلالت و کبریائی و الوہیت دی قسم فَجَعَلَ الْمَاءُ يَفُورُ مِن بَيْنِ أَصَابِعِهِ كَأَمْثَالِ الْعُيُونِ مصطفیٰ پاک دیاں پنجا انگلیاں دے وچوں پانچ فوارے اینج ابل کے پھوٹ کے نکلے اور جے میں پانی دے پانچ چشمے کود کے باہر آؤں دے لیں آباد رہو میں قربان جامع قبلہ حضرت موسیٰ علیہ السلام نو اللہ پاک نے شان معجزانہ عطا کی تھی اللہ دا قرآن منظر کشی کر دے حضرت جناب موسیٰ پیغمبر علیہ السلام نے قوم دی ڈیمانڈ تے معجزہ وکھایا اپنے ہاتھی چ پکڑیا ہویا سوٹا پتھر تے اللہ دے حکم نل ماریا تے 12 چشمے فل فجرت من حسنت عشرت آئینہ 12 چشمے 12 چشمے 12 چشمے شان موسوی تو صدقے جائیے 12 چشمے قبلہ آن دی آن وچ کود کود کے او پتھراں وچوں بار نمودار ہو گئے صدقے جاواں قبلہ اے پتھراں وچوں پانی دے چشمے کٹ کے وکھانا بڑی وڈی شان ہے مگر پتھراں وچوں تے آلریڈی پانی نکلدا ہے اس معجزے تو صدقے جائیے پر 5 انگلیاں وچوں پانی دے 5 چشمے کٹ کے وکھانا اس معجزے دی ریس تے نہیں نہ ہو سکدی حق چاریار جنہوں سواد آئے بندے مل کے کہنگے سبحان اللہ آباد رو قبلہ اعلی حضرت مجدد دین و ملت پروانہ چراغ رسالت حضرت امام مولانا پیر احمد رضا خان فاضل بریلوی نور اللہ مرقدہ آپ نے قلم اٹھایا تے قلم توڑ کے رکھ دیتے کہندے نے معجز انبیاء کو خدا نے دیے
معجزے انبیاء معجزے انبیاء کو خدا نے دیے معجزے انبیاء کو خدا نے دیے لیکن معجزہ بن کے آیا ہمارا نبی نعرہ مار کے کہو تاجدار ختم نبوت دو میں ہتھاں نو جھنڈا بنا لو مدینہ مدینہ تاجدار ختم نبوت معجزہ بن کے آیا ہمارا نبی بولو نا سب سے اولا سب سے بالا سب سے اولا کون دیتا ہے دینے کم چاہیے کون دیتا ہے دینے کم چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی تاجدار ختم نبوت دینے والا ہے سچا ہمارا نبی کہیے نا سب سے اولا اسی کلام اعلیٰ حضرت دا ایک شیر اور مل کے گنگناواں گا جی میں مٹھی مٹھی آواز نال تسے گنگنا رہے ہو میں بھی مٹھی مٹھی آواز نال تواڈے نال ڈال کے تواڈی ریس کر کے تواڈی نقل کر کے گنگناواں گا پہلے حقائق تو پردہ اٹھاواں امام بہقی دی دلائل النبوہ دے اندر لکھیا ہویا ہے جدوں نبی پاک علیہ السلام دیاں پنجاں مبارک انگلیاں وچوں پانی دے چشمے نکلے نا آمارا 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 بلالین آمارا بلالین ینادی بین الناسی الودو المبارک میرے آقا نے فرمایا بلال جیا منا دلال حکم ہوئے فرمایا 1400 صحابہ کی برات وچ جا کے اعلان کر دے او تواڈے لاڑے نے انتظام کر دیتا ہے آ جاؤ برکتاں والا پانی لے تاجدار ختم نبوت بڑھا بندہ بیمار آدمی مریض آدمی نیوی پا کے بہ جائے تانا نہیں ماراں گا اور جڑا جوان آدمی ہے قبلہ آباد رہی ہے جڑا تندرست آدمی ہے دو میں ہاتھ کھڑے کر کے کہے گا تاجدار ختم نبوت میں قربان تے نثار جاواں بلکہ اسی کتاب دے وچ لکھیا ہویا ہے اسی موقع تے ایک صحابی نے اعلان کیتا لوکاں نو کہندا چھتی چھتی آ جاؤ جیڑا مشکیزہ جے جیڑی مشک جے جیڑا برتن جے جیڑی دیگچی جے جیڑی ہنڈی جے جیڑی بالٹی جے جیڑا پیالہ جے جیڑی کولی جے اور جے جے چ پانی چاہیدا جے آ جاؤ پانی لے جاؤ برکتاں والا پانی جے البرکۃ من السماء تے نالے تہاڈی اطلاع واسطے عرض کر دئیے اے پانی زمین دی برکت آلا نہیں جے آسمانہ دی برکت آلا جے بلکہ کلیجے تے ہاتھ رکھ کے سنیو اسی کتاب اسی جگہ تے لکھیا ہویا ہے حضرت جناب اسی چیپٹر دے اندر لکھیا ہویا ہے حضرت جناب جابر بن عبداللہ انصاری رضی اللہ عنہ کہندے نے جیڑا میرے حصے چ پانی آیا میں منہ نو لایا تے پینا شروع کیتا کہندے نے میرا دماغ کہندا ہے بس کر پیٹ آپھر جائے گا مگر میرا دل کہندا ہے چھڑ پر بس نہ کر جتنا پی سکنے پی لے وعلمت انہو برکت میں اپنے آپ نو کہہ رہا سا او اس پانی دی انفیکشن اس پانی دے سائیڈ ایفیکٹس ہو ہی نہیں سکتے او یا جو برکتاں اللہ
بلکہ قبلہ آؤ صحیح البخاری شریف میں قربان تے نثار جاوا اے بخاری شریف دے اندر کتاب المغازی میں نثار جاوا باب غزوۃ الحدیبیہ بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 4152 جدے کچھ الفاظ میں پہلے پڑھ بھی چکے ہیں او دے لاسٹ سینٹنسز پتہ کی نے راوی حدیث نے جدوں حضرت جناب جابر نے ایک گل بیان کی تھی راوی کہندے میں ہاتھ چوم کے پوچھیا حضور اے بھی تے دسو نہ کم کنتم جدوں تک مسکرائے نا میں اگلا جملہ میں بھی نہیں پڑھنا کم کنتم یوم اذن کم کنتم یوم اذن او کہندے تسی کنے ک بندے سو جنہوں نے او 5 انگلیاں چوں کنا کا پانی نکل سکتا سی کنا کا پانی پیتا جے کنے کا بندے سو او سوچ کے اپنیاں یاداں دی وادی وچ اتر کے چروکیاں چ ایک چاتی مار کے تے مسکرا کے پگڑی نال اپنا منہ صاف کر کے کہندے نے تینوں کی دساں اسی اس دیہاڑے تقریباً 1500 صحابی ساں لیکن لو کنا 100,000 لکفانا اللہ دی قسمیں اسی 1 لاکھ بھی ہوندے نا اور سرکار دیاں 5 انگلیاں چو نکلن والا پانی ساڑھے سارے واسطے کافی ہونا سی اور ایتھے قبلہ تسی منو یا نہ منو والا حضرت دا شیر ایتھے بندا ہے کہ جس کی 2 بوند ہیں کوثر و سلسبیل جس کی 2 بوند میرے نبی میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا دریا بہا دیے ہیں دربے بہا دیے ہیں جب آ گئی ہیں جوش رحمت پہ ان کی آنکھیں جلتے بجھا دیے ہیں روتے ہسا دیے ہیں جس کے 2 بوند ہیں کوثر ساڑھے واسطے اچھی گل لے کہ ساڑھا ساؤنڈ اپریٹر بھی آلہ حضرت عاشق ماشاءاللہ سنن والے بھی آلہ حضرت عاشق پڑھان والا بھی آلہ حضرت عاشق تے پڑھن والا بھی آلہ حضرت عاشق عشق و محبت عشق و محبت عشق و محبت عشق و محبت جس کے 2 بوند ہیں کوثر و سلسبیل بولو جس کے 2 بوند ہیں جس کی 2 بوند ہیں کوثر و سلسبیل ہے وہ رحمت کا دریا ہمارا نبی بولو نا سب سے اولا سب سے بالا میرے کریم نبی دا لشکر قبلہ جا رہے آئے مکہ مکرمہ وال جا رہے آئے جدو مکہ دیاں وادیاں دے قریب پہنچے مقام عثفان کراس کیتا صحیح البخاری شریف کتاب الشروط باب الشروط فی الجہاد بک وائز نمبرنگ دے مطابق حدیث مبارکہ بخاری شریف دی 2731 اور 2732 نمبر پڑھن لگا صحابہ کہندے نے ایک مقام تے آقا کریم دی اونٹنی رک گئی قصوہ رک گئی صحابہ ایک دوجے نو کہن لگ پہ خلعت القصوہ خلعت القصوہ او قصوہ آج اڑ گئی جے قصوہ آج رک گئی جے آج قصوہ اونٹنی نے اڑی کیتی ہے میرے نبی پاک دیاں سماعتاں وچ جدوں اے جملے پہ سرکار نے زلفاں لہرا کے مسکرا کے فرمایا صحابہ نا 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 ایتے حیوانے ساڑھے نل تے شیطان میں اڑیاں نہیں کر سکتا ایتے پھر بے زبان جانور حیوانے آقا جی پھر کیوں رک گئی ہے ایدی عادت رکنا اڑ جانا اڑی کرنا اڑیل پن ایدی فطرت شامل سرکار نے فرمایا ماذا گا لہا بی خلق ولیکن حبسہا حابس الفیل اے اڑی بھی نہیں اڑنا ایدی فطرت ایدی نیچر ایدی اخلاق ایدی عادت دا حصہ بھی نہیں فرمایا
فرمایا انو اج اونے روکے آئے جنہیں بادشاہ ابرہا دے ہاتھیاں نو روک لیا ہے انو اللہ نے روکے آئے پھر میرے کریم نبی علیہ السلام نے دبکا ماریا اونٹنی نو اٹھنی تے اونٹنی اٹھ کے سرکار کائنات دے اگے اگے قبلہ ٹرن لگ پئی سفر شروع ہو گیا ایتھے ہن غور طلب گل ہے میں بخاری پڑھ رہا گپ نہیں مار رہا قبلہ میں کوئی فکشنل سٹوری نہیں پیش کر رہا میں کوئی ڈرامائی داستان نہیں بیان کر رہا بخاری دی روایت پڑھ رہا 2731 نمبر میں صدقے جاواں اوے اللہ دے حبیب دی اونٹنی نو روکیا کنے سی اللہ نے بٹھایا کنے سی اللہ نے تے اٹھایا کنے اللہ دے رسول نے ایدہ مطلب ہے سرکار لوکاں نو دسنا جاندے نے او لوکو جڑا حکم اللہ دائے اوہی حکم رسول اللہ دائے جڑا حکم رسول اللہ دائے اوہی حکم اللہ دائے جنہیں رسول دی گال مان لئی انجائیے جمیں انہیں اللہ دی گال مان لئی کیونکہ اللہ قرآن وچ فرمان دے من یطیع الرسول فقد اطاع اللہ قبلہ اونٹنی اٹھ پئی سرکار جلوہ فرما ہو گئے تے سواری تے سوار ہو کے میرے آقا نے حکم دیتا چلو سفر شروع کر دیو سفر شروع ہو گیا ٹر دیا میرے آقا کریم نو جاسوس صحابہ نے آکے دسیا آقا جی مکے والیاں نے تیاریاں کر لیاں انہاں نے توانو کیرا پان واسطے ہراول دستے دے طور تے خالد بن ولید ادو تک کلمہ نہیں سی پڑھیا سرکار تا صحابی نہیں سی بنیا سونیاں خالد بن ولید 200 بندیاں دا دستہ لے کے توانو کیرا پان واسطے اگے مقام میں ایک مقام تے کھلوتا ہویا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ تواڈے وچوں کیڑا بندہ ہے جڑا رضاکارانہ طور تے ساڈے اگے اگے چلے سانو اس رستے تو شارٹ کٹ ایک اور رستہ ہے اس طرف جدا نا وادی حنظل ہے اس گھاٹی جو سانو کون گزار کے لے جائے گا فقال رجل انا یا رسول اللہ ایک صحابی ہاتھ کھڑا کر کے کہندے میں نوکر حاضر ہوں یہ گل کتھے لکھی ہوئی ہے مجمع الزوائد و منبع الفوائد قبلہ آباد رہی ہے اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے کتاب المغازی باب الحدیبیہ و عمرۃ القضاء دی پہلی روایت بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 10177 آقا کریم نے فرمایا تو سواری تو تھلے اترا تو ساڑھے اگے اگے دوڑ اسی تیرے پچھے پچھے سواریاں دوڑانے ہیں صحابی اگے اگے دوڑن لگ پہ رات دے ہنیرے بھی ادھر پھیلن لگ پہ قبلہ او دے لباس نو چیر کے چاڑیاں دے کنڈے او دے گوشت پوست او دی کھال وچ جا کے ٹچ کر کے انہوں زخمی کر دینے او دے پیران دیاں تلیاں نو تلیاں نو جتی دی تلی نو جتی دے تلوے نو چیر کے نوکیلے پتھر تے کنڈے او دے پیران نو زخمی تے چھلنی کر دینے صحابی دی کراہ سنی میرے آقا نے فرمایا جل بس کر ارکب تو سواری تے سوار ہو جا آقا نے فرمایا اور کون ہے جڑائی ڈیوٹی دے وے گا ایک اور بندہ بولیا انا یا رسول اللہ آقا میں حاضرہ فرمایا توں دوڑ او بھی دوڑ دا ریا او دے پیر زخمی ہو گئے او دے بھی لباس نو جگہ جگہ تو تار تار کر دیتا کنڈیاں نے میرے آقا نے فرمایا تم ہی ٹھہر جا تم ہی چڑھ جا سواری تے ادھروں گھاٹی حنظل نامی گھاٹی نظر آن لگ پئی سرکار نے فرمایا پریشان ہو گئے جی آقا فرمایا تو تہاڈا رسول ایک خوشخبری سناندا ہے اس گھاٹی نو معمولی نہ سمجھیو اے دی مثال بنی اسرائیل دے بہشتی دروازے جیسی ہے قرآن وچ پڑھیا جنا اللہ نے فرمایا سی ادخلوا الباب سجدا وقولوا حطۃ نغفر لكم خطاياكم جڑا اج اے دے وچوں گزر جائے گا اس دروازے وچوں چکدا ہویا سجدہ ریز ہوندا ہویا اللہ کولوں معافی منگدا ہویا اللہ نے اسرائیلیاں نو فرمایا سی اسی تانوں معاف کر دے جاواں گے تہاڈیاں خطاواں تے قلم رحمت پھیر دے جاواں گے آقا کی مطلب فرمایا تہاڈا رسول تانوں گارنٹی دے رہا ہے جیڑا بندہ اج اس حنظل گھاٹی چ گزر جائے گا بخشیا جائے
کیا بات. سفر محبت و عشق شروع ہو گیا. قبلہ اگے ٹردے گئے مکہ شریف دیاں وادیاں چ پہنچ گئے. خانہ کعبہ تو 9 میلاں دے فاصلے تے مقام حدیبیہ تے پڑاؤ پا دیتا تے پانی صحابہ کولوں پھر مک گیا. بندیاں نوں سمجھ آ گئی ہے کہ اگلی گل کی ہوئے گی. کیا بات ہے عاشقاں دی. عاشق سمجھ گئے ہن جے پانی مکن دی گل آئی ہے تے لازمی اگے سرکار دا پانی والا کوئی نہ کوئی معجزہ آئے گا. آباد رہو اللہ تواڈے ہتھاں نوں زباناں نوں اکھاں نوں سلامت رکھے. قبلہ میں صحیح بخاری دی حدیث نمبر 2731 32 وچوں یہ جملے پڑھن لگا. صحابہ نے عرض کیتا آقا ایتھے اکو ہی کھوہ ہے, کھوہ دے وچوں پانی مک گیا ہے. آقا جی کچڑ جیا آن لگ پہ آئے, ہون کی کریے. سرکار نے اپنے ترکش وچوں تیر کڈیا. حالانکہ صحابہ نو سرکار نے منع کیتا سی کہ نال تجھے نال اسلحہ نہیں لے کے آنا, نیزے تے خنجر تے بھالے نہیں لے کے آنے. صرف جڑی ویرانے وچ ضروری چیز ایک تلوار نال رکھنی ہے, او بھی میان دے اندر. سرور کائنات نے اپنے ترکش وچوں تیر نکالیا. فرمایا اپنے صحابہ وچوں کوئی بندہ جاوے اس کھوہ وچ تیر گھڑ کے آوے. صحابی نے تیر پکڑیا. بخاری پڑھ رہے ہیں گپاں چھڑو, بخاری پڑھو. صحابی نے تیر پھڑیا, جدوں چال ماری کھوہ دے اندر گیا. وہ کہندا ہے میں گڈیا تے گڈ کے میں اتے نوں دوڑ لا دیتی, چھیتی چھیتی باہر آیا. کیوں؟ وہ کہندے جتنی تیزی نال میں باہر آیا اتنی تیزی نال پانی چھالا مار دا باہر. گرمی دا موسم قبلہ میں توانوں وہ ٹھنڈ پان لگا جڑی تخم بلنگا والا روح افزا دا وڈا سلور سٹیل دا گلاس نہیں جڑی ٹھنڈ پاندا. اللہ تہاڈی مسکراہٹ نو سلامت رکھے. پورا کہ مسکرا لو. صدقہ خیرات سمجھ کے مسکرایا کرو, دوجیاں واسطے صدقہ ہندا جے مسکراہٹ. میں قربان تے نثار جاواں, بلکہ اگلی روایت قبلہ میں پڑھن لگا. صحیح البخاری شریف کتاب المناقب باب علامات نبوہ حدیث مبارکہ نمبر 3577. عمران آباد رہو. میں قربان تے نثار جاواں. عن البراء ابن عازب رضی اللہ عنہ قال کنا یوم الحدیبیۃ 14 والحدیبیۃ بئر فنزہناها حتی لم نترک فیہا قطرۃ فجلس النبی علیہ الصلاة والسلام على شفير البئر فدعا بماء فمضمض ومج في البئر فمكثنا غير بعيد ثم استقينا حتى روينا وروت أو صدرت ركائبنا. خلاصہ کیونکہ اگلا سفر بڑا لمبا ہے قبلہ, میں توڑ حدیبیہ دے واقعات میں سارے سنا کے جانے نے واپسی تک دے. میں قربان تے نثار جاواں انشاءاللہ. مصطفیٰ پاک علیہ السلام دے صحابہ نے عرض کیتا آقا جی ایک کوئی کھوئے اسی 1400 بندے ہاں, سونے اسی پانی کھچ کے کھوہ وچوں منگا دیتا. ہن ڈول سٹ کے جدوں کھچنے وچ چکڑ آندا ہے پانی نہیں آندا. سرور کائنات کنے کی کیتا. ہن میرے والے ویکھیو سواد آن والا جے. فجلس النبی علی شفیر البئر, حسنین کریمین دے کریم نانا جان میرے کریم آقا لا اقسم بہذا البلد ٹر دیاں ہویاں کھوہ دی منڈیر تے آ کے بیٹھ گئے. کھوہ دی منڈیر تے آ کے بیٹھ گئے. فدعا بماء بچیا کھچیا پانی حضور نے منگوا لیا. فمضمض ومج فی البئر میرے آقا نے منہ وچ پانی پایا, کلی کیتی. مسکران والی گل جے کلی کیتی. اگر کہیے کہ نبی وچ تے امتی وچ کوئی فرق نہیں ہوندا, کسی دن کلی کر کے ویکھ لو گھر دے کولر وچ, پتہ چل
چل جائے گا نبی تے امتی برابر ہوندے نے کہ نہیں. نبی پاک نے کلی کی دی, کلی کر کے میرے نبی نے کلی شدہ پانی کھو دے اندر سٹ دیتا. صحابہ کہندے نے اللہ دی قسم ہے سرکار کائنات دا لعاب والا او کلی والا پانی جدو کھو دے اندر گیا آنے واحد وچ پانی جشن مناندا ہویا, او پانی رقص کردا ہویا, او پانی چھالا ماردا ہویا. منڈیر تے آکے سرکار دے پیرانو حضور دے پیرانو چمن لگ پیا. اسی واسطے تے پھر میں لکھیا ہے کردہ عطاواں لو آب محمد ہے کردہ عطا صلی اللہ علیہ وآلہ وسلم. چوم کے تڑپ کے کہہ دیا کرو ہے کردہ عطاواں لو کردہ عطاواں لو آب محمد ہے کردہ عطاواں لو آب محمد ہے کردہ عطاواں لو آب محمد. سار اٹھاؤ تے بندہ شفاواں لو آب محمد ہے بندہ شفا محمد. انگوٹھے جوم کے لاؤ اکھاں تے بغیر کسی دے فتوے دے خوف دو تے مسکرا کے صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم پڑھ کے پھر نعرہ مار کے کہو ہے بندہ شفا محمد ہے بندہ شفا. ابو بکر بولے تو ڈنگ مار سپا. ابو بکر بولے تو ڈنگ مار سپا. ابو بکر بولے تو ڈنگ مار سپا. میں اتے لواں لو آب. او دوائیاں جیب چہون تے پھر بندے زخمہ تو نہیں ڈر دے. میں اتے لواں لو آب محمد ہے بندہ شفا ہے بندہ شفا. سب بولیے صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم. میرے تے تواڈے کریم نبی علیہ السلام دے صحابہ نے پانی آپ بھی پیتا, ڈھور ڈنگرانوں مویشیاں پلایا, اپنے قبلہ قربانی والے جانورانوں پلایا, دیگر اپنیاں سواریاں پلایا. میں قربان تے نثار جاواں پھر مذاکرات کرن واسطے ٹاک شوق واسطے قبلہ بدیل بن ورقہ نو بھیج دیتا. مکے والیاں نے میرے کریم آقا دے سامنے ایک قبیلہ بنو خزاعہ دا رئیس تے سردار بدیل بن ورقہ آکے کھلو گیا. اے قبلہ آج دی تقریر ہونا واسطے بھی جڑے کہندے نے سانو مولوی دس دے نہیں ساڑھے آقا دی سیرت ہون میں دس رہے ہیں تے تسی باسیاں لئی جاندی ہو. میرے وال تک انشاءاللہ سواد آئے گا. اللہ تواڈی مسکراہٹ نو سلامت رکھے. بدیل بن ورقہ نے آکے میرے آقا نو اطلاعات دیتیاں. کہن لگا اے ہے تے ویسے بندہ غیر مسلم سی اس ویلے آباد رہیے, لیکن نبی پاک دا ویل وشر تے اسلام دے سپتران دا خیر غازی. آکے کہن لگا اے پیارے محمد علیہ السلام, ان لوکاں نے تواڈے نال مقابلہ کرن دا پروگرام بنا
بنایا ہے انہاں نے تلواراں سیدھیاں تے تکھیاں کر لیاں انہاں نے نیزیاں دیاں انیاں سیدھیاں کر لیاں انہاں نے خنجر کڈ لے چھرے کڈ لے برچھے کڈ لے پھالے کڈ لے تیر کمان کڈ کے تیاریاں کر لیاں اوتھے تھوڑے نال مقابلے واسطے ریڈی ہو چکے پریپیئر ہو چکے میرے آقا کریم نے مسکرا کے فرمایا بدیل لیکن اسی جنگ واسطے قتال واسطے اسی جدال واسطے نہیں آئے اسی تے اللہ دے گھر دے عمرے واسطے آئے فرمایا جنگاں وچ کدی کسے دا بھلا نہیں ہویا اور جنگاں چ نقصان ہوندے نے کون کہہ رہی ہے اے میرے کریم نبی کہہ رہے نے میرے نبی تعمیر سکھنی ہووے تے کوئی میرے نبی کولوں درس لوے اور دنیا دیاں تہذیباں بنان والے لوگ ایک نظر دیکھو میرے مصطفیٰ پاک نو میرے آقا کریم بخاری پڑھ رہے ہیں میرے آقا کریم نے مسکرا کے فرمایا اسی جنگ لڑن نہیں آئے اسی تے عمرہ کرن واسطے آئے اسی احرام بننے ہوئے نے اسی تلبیہ پہ پڑھنے اسی قربانی دے جانور نال لے کے آئے قطعی طور تے اسی جدال و قتال تے جنگ دے حق چ نہیں اسی اس واری صرف عمرہ کرن واسطے آئے میرے خاندان قریش دا لک تے پہلے ہی جنگاں دی وجہ تو ٹوٹ گیا میرے خاندان دے لوکاں نو انہاں پنگیاں دی ہن ضرورت نہیں انہاں نو چاہیے امن امان نال سانو عمرہ کر کے جان دین لیکن اے بدیل جا کے مکے دے سرداراں نو کہہ دے اگر تسی بدماشی وکھان دی کوشش کی تھی پھر یاد رکھیو اے لہران والیاں زلفاں محمد دیاں نے مینوں قسم ہے میرے رب دی میں ادوں تک اللہ دے رستے وچ لڑدا رہنا ہے جدوں تک میری گردن تن تو جدا ہو کے دھرتی تے ڈگ نہیں جاندے بلا کون کہہ رہے ہیں اے میرا امن دا داعی نبی کہہ رہے ہیں مطلب کہ جہاد قبلہ ساڈا اسلام حکم دیندے ہے ویسے کوئی عیسائی ہوئے یہودی ہوئے سکھ ہوئے ہندو ہوئے مر رہا ہوئے اسی ہو دی جان بچاواں گے ساڈے اسلام دا درس ہے پر جے ساڈے نبی نو گالاں کڈے تے اسی دھون نہ لا کے رکھ دیاں گے قبلہ اسلام دا تصور جہاد ہے اور جدوں کفار تے مشرکین غیر مسلم نون مسلمز اور جدوں عرصہ حیات مسلمانہ تے تنگ کرن دی کبھی تے کری کوشش کر دے دکھائی دین اس ویلے پھر سر تے کفن بننا ضروری ہو جان لے میرے تے تواڈے کریم نبی دیاں گلاں جا کے بدیل بن ورقا نے جدوں اہالیاں نے مکہ نو دسیاں تے وچوں کچھ صفحاء قسم دے بے وقوف اجڑ جاہل ان پڑھ قسم دے منڈے پڑک اٹھے کہن لگے لے اسی کوئی نہیں صلح کرنی اسی نہیں وڑن دینا مکے وچ بڑی مشکل نال پہلے کڑیے اسی نہیں وڑن دینا مکے وچ اسی عمرہ کرن نہیں دینا کچھ عاقل بالغ بندیاں نے آکھیا یار ٹھہر جو پہلے کو گل تے کرن دیو انہاں نے ایک ہور بندہ نمائندگی کرن واسطے بھیجیا جدوں آیا نا نبی پاک نے ویکھ کے پہچان لیا سرکار نے فرمایا ایک قربانی دے جانوراں نال پیار کرن والا جے اے جنہ اونٹاں دے گلیاں چ مالاواں تے ہار پا کے لے آئے ہو نا جنہاں نو اشعار کر کے ایتھے کٹ لگایا جاندا سی تاکہ دنیا والیاں نو پتہ لگ جائے اے جانور عام جانور نہیں اے اللہ دے گھر دا پراؤنا جانور ہے اللہ دی راہ وچ قربان ہون واسطے جان والا جانور ہے میں قربان جاواں سرکار نے فرمایا دی اگے کر دیو جدوں صحابہ نے 70 اونٹ دے سامنے کھلار کے لبیک اللہم لبیک دے نعرے مارے نا او ہسدا ہسدا واپس چلا گیا کہن لگا مکے والے تہاڈی مت وج گئی ہے اوے انہاں نو چپ کر کے اجازت دیو او لڑائی کرن نہیں آئے او تے اونٹ لے کے آئے نے ساڈے شہر دے مسکیناں نو لنگر کران آئے نے تے اللہ نو راضی کرن واسطے آئے نے او تے اونٹ قربان کرن واسطے آئے نے انہوں نے آکھا چل چل وڈا تو صلح جو کتے کھلوندا نہیں وڈا تو خیر خواہ قوم دا چل پرے اسی نہیں انہوں نے وڑن دینا حضرات ایک بنو ثقیف دا رئیس تے سردار بندہ سی جدا نام سی عروہ بن مسعود ثقفی اگے ودیا کہن لگا اے میری قوم دیو لوکو ایک گل دسو الستم بالولدی و
الستو بالوالد کیا تسی مینو اپنا باپ سمجھ دے ہو نا کیا تسی میرے پتران دی جگہ تے نہیں قالو بلا انہاں نے آکھیا بابا جی کیوں نہیں قوم دا بزرگ ساریاں دے باپ دی جگہ تے ہوندے اسی تانوں اپنا چاچا ماما دادا نانا سمجھ دیاں بزرگ سمجھ دیاں یہ دے تو انکار نہیں کہنے لگا میں کریکٹر دے اعتبار نہ لوز تے نہیں میں کریکٹر لیس آدمی تے نہیں بد کرداری دا الزام تے نہیں میرے تے انہاں نے آکھیا نانا تسی بڑے اچھے بندے ہو کہنے لگا جے تسی مینوں اجازت دے وہ آمنہ دے لال نال میں ٹاک کر کے آواں میں مذاکرات کر کے آواں انہاں نے آکھیا سانو قبول عروہ بن مسعود سقفی نکلیا میرے آقا دے سامنے آکے مقام حدیبیہ تے کھلو گیا جڑے بندے زندگی وچ چاندے نے ہر واری نمی تقریر سنیے وہ بندے سار اٹھا لو نمی گال آگئی جائے میرے آقا پاک دے سامنے آکے کھلوتا تے جے میں 75 بندے اگلے بندے نو پیروں کٹ دیں دینے گالی ایسی کر دینے ایک باری نظر مار کے نا 1400 صحابہ والویخ کے کہندہ اے محمد علیہ السلام چنگا رہیں گا واپس چلا جا اے جڑے پوراک تو بندے لے کے آیا ہے نا نال اے جدو سدیاں تلواراں وجنیاں نے نا جدو تیر کمانا چپا کے ہوا دے دوستے اٹھ دے ہوئے تو آجے وال آنے نے اینا بندیاں نے تیرا ساتھ چھڑ جانا ہی تاجدار صداقت نے تلوار کھچی میں آنے بچو فرمایا چوپ کرے بڑیا چودریا انہنو نفرو انہو اوہ اسی والا چھڑ جاواں گے مصطفیٰ نو حد کرنے تو سن لے ساڑھا عقیدہ ہے وے اسی رب دا جہان چھڑ سکنے رب دے حبیب دا دامان نہیں چھڑ سکنے کیا بات پوئٹ نے خوب عکاسی کی تھی یہ کہندے زمانہ چھوٹ جائے روٹھ جائے خلق تو کیا غم روٹھ جائے خلق تو کیا غم زمانہ چھوٹ جائے روٹھ جائے خلق تو کیا غم نہ چھوٹے ہاتھ سے دامن تمہارا یا رسول اللہ تمہارا یا کہنے مل کے چوم کے کہنے نہ چھوٹے ہاتھ سے دامن تمہارا میں قربان نہ چھوٹے ہاتھ سے دامن تمہارا یا رسول اللہ تمہارا یا رسول اللہ نہ چھوٹے ہاتھ انہیں حضرت ابو بکر نو پہچانیا نہیں کیونکہ حالت احرام بچ سن اور گرد و غبار نل چہرے اٹے ہوئے سن انہیں پہچانیا نہیں کہنے لگا ہے بندہ کون ہے جڑا میں نو دب کے مار رہے بنو ثقیف دے نمبردار تے چودری نو نبی پاک نے فرمایا تو سے آنیا نہیں ہے میرا یار غار ابو بکر الصدیق سن لکھا اچھا اے ابو قحافہ دا بیٹا ہے کہ بلا
میری ساری تقریر بے شک بھول جائیو، ایس گل تے ذرا غور کریو، اج دی تقریر دا یہ حصہ انتہائی سبق آموز اور انٹرسٹنگ بننے والا ہے۔ نبی پاک نے فرمایا اے ابو بکر، کہنے لگا اچھا اے ابو بکر، اے ابو بکر، جے تیرا میرے تے احسان نہ ہوندا میں تینوں للکار کے کرارا جواب دیندا۔ قبلہ اس جملے دے پس منظر وچ جائیو، انہیں کیوں ایک گل کیتی؟ کتاباں چ لکھیا ہویا ہے ایک واری عروہ کولوں ایک بندہ قتل ہو گیا، اس مڈر دی انہیں دیت یعنی خون بہا 100 اونٹ ادا کرنے سن، تے ایک بندے کول 100 اونٹ کٹ ہی ہوندے نے، اے دے کول نہیں سی، انہیں قبیلیاں کول مدد منگی، کسے نے 1 اونٹ دیتا، کسے نے 2 اونٹ دیتے، میرے نبی دے یار ابو بکر صدیق کلے نہیں 10 اونٹ دے دیتے۔ قبلہ اے احسان مند سی ابو بکر دا۔ ہن میں نتیجہ کڈن لگا، سر اٹھائیو جڑے بندے کچھ لین واسطے آندے ہو، مینوں دعا دے کے جاؤ گے، میں محنت کر کے گلاں کتاباں چوں کڈ کے لے کے آیا، بخاری پڑھ رہا۔ قبلہ نتیجہ کی نکلیا، ابو بکر صدیق بھی خاندانی بندہ، ادھر عروہ بھی قبلہ قوم دا کو پانی پڑھن والا نہیں، وہ بھی چودھریاں دا بال ہے، وہ بھی نمبرداراں دا رئیساں دا منڈا ہے، سرداراں دا منڈا ہے، ادھر وہ بھی خاندانی، ادھر اے بھی خاندانی۔ ابو بکر نے احسان نہیں جتایا، مگر انہیں جدے تے احسان ہویا سی انہیں آپ ہی پری مجلس سے دس دیتا، دشمنہ سے دس دیتا، اس بندے نے میرے تے احسان کیتا ہے۔ پتہ چلیا او بندہ خاندانی ہوئے تے احسان جتاندہ نہیں، بندہ خاندانی ہوئے احسان بھلاندہ نہیں۔ جنہ دے سر تو ٹپ گئی تو انہوں معافی، جنہ نو سمجھ آگئی ہو بندے کہنگے سبحان اللہ۔ آج تیسرا جمعہ ہے، گلا ہر جمعے تے بیٹھ جاندہ ہے، میں تو لگتا ہے کوئی مائک نو مسئلہ ہے بیٹے، ویسے میں جڑیاں تقریراں رات نو کر کے آنا یا جڑیاں میں محافل چ کرنا، تو بھی کئی باری پتر پڑھایا گلا ٹھیک ہوندہ ہے، مائک نو چیک کرا لیو، اللہ کریم عزتاں عطا فرمائے۔ قبلہ گلاں زیادہ تے وقت تھوڑا رہ گیا۔ حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ دی سیرت دس دیئے، احسان کر کے جتائی دا نہیں۔ میں نثار جاما ہن جناب عروہ بن مسعود، پھر میرے نبی دا صحابی بن گیا، تاں میں جناب دا لفظ بول رہے ہیں نال۔ جناب عروہ بن مسعود ثقفی نے میرے آقا کریم نال گفت و شنید دے دوران میرے آقا دی داڑھی نو ہاتھ لایا، فَكُلَّمَا تَكَلَّمَا کَلِمَةً أَخَذَ بِلِحْيَتِهِ، جدوں گل کر دے سرکار دی داڑھی نو اپنا ہاتھ لاندے، کیونکہ عرب دا رواج سی گلاں کر دیاں داڑھی نو ہاتھ لاندے سن مد مقابل بندے نو، انہیں جدوں داڑھی مبارک دے قریب ہاتھ لے آندا، مجاہد اسلام صحابی رسول حضرت مغیرہ بن شعبہ کھلوتے ہوئے سن سرکار دے پیچھے، وَضَرَبَا بِالنَّعْلِ السَّيْفِ، حضرت مغیرہ نے تلوار دا ایک ہندہ نا تکھا پاسا، ایک ہندہ پچھلا جیویں کواڑی دا پچھلا پاسا، چاکو دا پچھلا پاسا، آپ نے پچھلا پاسا وغاتا ماریا، فرمایا چوکوئے ہاتھ، اور سرکار دی داڑھی دی بے ادبی پیا کرنا ہے، اے کسے دنیا دار تے جاگیر دار تے کسے نمبر دار دی داڑھی نہیں، 1,24,000 نبیاں دے سردار دی داڑھی یا فرمایا اے داڑھی کسے عام انسان دی داڑھی نہیں، رسول و انبیاء کرام دے سلطان دی لحیہ مبارک پچھے کر لے اپنا ہاتھ، میں صدقے جاما نعرہ مار کے کہندے نے اس چہرے وال اگر ہاتھ ودایا ہاتھ بازو تو کٹیا جائے گئی، کیونکہ چہرہ کسے عام انسان دا چہرہ نہیں، حبیب رحمان دا چہرہ ہے، اے او مکھڑے اے او چہرہ ہے جس چہرے نو اللہ دے فرشتے تے حوراں وی ویکھن نو ترس دینے، اے او چہرہ ہے جدیاں قسماں اللہ نے قرآن وچ اٹھائیاں نے۔
محمد فیصل قادری 328 چاکے چ انہاں دی دکان ہے. اے تقریباً عرصہ 10 سال تو ساڈے نال عقیدت دا اظہار کردے نے. اے پچھلے ہفتے انہاں نے ساڈی بیعت کیتی تے بیعت کردیاں ہی انہاں نے فرمائش کیتی کہ آن والے جمعے اے شعر ضرور پڑھیو کیونکہ اے ہوئی شعر سن کے میں تہاڈا عاشق ہویا سا. کسی شاعر نے خوب آکھیا اے کہ سونے نالوں سونا چہرہ حضور دا سونے نالوں سونا چہرہ سونے نالوں سونا چہرہ حضور دا سونے نالوں سونا چہرہ. بیٹے سر تے ٹوپی یا پگڑی بن کے آیا کرو. اللہ تو انو عمل دی مینوں تو انو ساری انو عمل دی توفیق عطا فرمائے. سونے نالوں سونا چہرہ. جناب محمد فضل گجر صاحب دے داماد سعودی عربیہ اچ بیمار نے. اللہ پاک شفاواں عطا فرمائے صدقہ مصطفیٰ دے رخ و دہا دا. وسیم القادری دے ابا جی بیمار نے. اللہ پاک رخ مصطفیٰ دا صدقہ شفاواں والے معاملات فرمائے. محمد کامران دے پرا محمد عمران بیمار نے. اللہ پاک رخ و دہا دا صدقہ شفاواں والے معاملات فرمائے. چوم کے کبو نہ سونے نالوں سونا سونے نالوں سونا چہرہ کہ سونے نالوں سونا چہرہ حضور دا اللہ ویکھاوے سب نوں جلوہ حضور. آباد رہیے. اللہ تھوڑا کی نام ہے؟ اچھا جی عثمان اکبر دے بھائی واسطے دعا کرنے. اللہ پاک مشکل کشائیاں فرمائے. اللہ ویکھاوے سب نوں جلوہ دا مولا ویکھاوے سب نوں جلوہ. میں قربان جاواں پھر اے میرے آقا نال گلاں کردا رہیا. وضو کیتا نماز دا ٹائم ہویا. اے منظر کشیاں اپنے ذہن وچ محفوظ کردا رہیا. صحابہ کرام نال حضور دا برتاؤ حضور دے نال صحابہ دا حسن سلوک ویکھدا رہیا. آداب ویکھدا رہیا. جدوں اپنی قوم وال واپس گیا جا کے پتہ کی کہن لگا اے قوم واللہ لقد وفدت علی الملک ووفدت علی قیصر و کسریٰ والنجاشی. اے میری قوم اللہ دی قسمیں میں بڑے بڑے بادشاہاں دے درباراں وچ گیا وا. میں بڑیاں بڑیاں بارگاہاں وچ گیا وا. میں نجاشی دے دربار وچ بیٹھ کے آیا. میں قیصر تے کسریٰ دیاں بارگاہاں وچ بیٹھ کے آیا. لیکن واللہ اذ رأیت مالک القد یعظمہ اصحابہ ما یعظم اصحاب محمد محمد. اللہ کو منو نیلے چھت والے رب دی قسم جے میں کسے بادشاہ دے درباریاں لو او دا انج ادب کر دیاں نہیں جے ویکھیا جے میں آمینہ دے لال دا ادب کر دیاں او دے صحابہ نو تک کے آیا ماں. او مکے دے لوگ حیران ہو کے دندہ چگلیاں پا کے گندنے سانوں میں داس دے کے ہو دے ادب کر دینے. قسم چک دے تے کہندے واللہ ان یتنخم نخامتا الا وقعت فی کف رجل منہم الا فدالک بہا وجہہ وجلدہ. کہندے میں غور نل ویکھیا او جدوں او سونا مصطفیٰ اپنے منہ وچوں تھوک مبارک سٹ دائے نا او صحابہ زمین تے نہیں ڈگن دیندے اگے تلیاں کر کے کھلو لیاندے نے. اگو مکے دے لوگ کہندے پھر وہ کہندے جدی تلی تے مصطفیٰ دا لوا پہ دہن ڈگ جاندے او ہتھاں تے مال کے پرے جا کے ہاتھ تو ہندہ نہیں. کچھ اپنے چہرے تے مال لیندہ ہے کچھ اپنے وجود
کہندہ بخدا واللہ لوگ میں اپنی اکھاں دے نل ویکھ کے آیا وَإِذَا تَوَدَّأَكَدْ يَقْتَتِلُونَ عَلَى وَدُوئِهِ جدوں او سونا وضو کر دے او دے صحابہ ارد گرد او دے وضو دا بچیا ہویا باقی ماندہ ہدیہ تبریک تے تبرک دے طور تے پانی لین واسطے انج ایک دوسرے تو اگے بدن دی کوشش کر دینے ویکھن والا بندہ ڈر جان لے ہونے لڑ بین گے ایک دوجے نو مار دین گے کہندہ میں غور نل ویکھ کے آیا او مکے والے او تنو کی دساں جدوں او دے نل گل کر دینے خفدو اسواتہم اندہ اپنیاں آوازاں اس سونے دی آواز تو نیچیاں رکھ دینے جدوں دے نل گل کر دینے تے او دی آنکھ آنکھ پا کے گل نہیں کر دے ادب نل او دے سامنے نگاواں چھکا کے گل کر دینے کہندہ میں تنو ایک گل کما ناراض تے نہیں ہو گے مکے دے چودھریاں نے ابو لہب ابو جہل نے کیا کی کہنا چاہنا ہے قبلہ سر اٹھاؤ کہندے میں کہنا چاہنا انہو قد عارد علیکم خطہ رشد فقبلہا او مصطفیٰ جڑی سلو دی پیشکش کر رہی ہے عمرہ کرن دی پیشکش او ایک معقول گل کر رہی ہے او دی گل نو قبول کر لو مکے دے صفحہ منڈے اگے ود کے کہندے نے عروہ باقی گلہ چھڑ سانو اینی گل دس تو ساڈے والے کے محمد والے میں نثار جاوا صلی اللہ علیہ وآلہ وسلم قسمتہ مسکرا کے ڈیسٹینی مسکرا کے نصیب تے بخت مسکرا کے کہہ رہا ہوئے گا بندہ حلے تے تواڈی پارٹی آلے پر زمانہ ویکھے گا ایک دیاڑے میرے مصطفیٰ دی پاپوش اٹھایا کرے گا ایک دیاڑے میرے نبی دا صحابی بن جائے گا 8 ہجری وچ عروہ نے میرے نبی دا کلمہ پڑھ لیا پھر میرے نبی نے عزتاں کی عطا کی تھیاں سرور کائنات نے فرمایا لوگ قیامت کے قریب دجال نو قتل کرنگے کون حضرت عیسیٰ علیہ السلام صحابہ کہندے نے سونیاں عیسیٰ کے ہو جے ہونگے فرمایا میرا یار عروہ بن مسعود سقفی ویغلا بار دے بندے بھی بولو نا یار سبحان اللہ تاجدار ختم نبوت میں قربان جاؤں پھر میرے نبی دا کلمہ پڑھ کے سرکار دی پرمیشن نال قبیلہ بنی ثقیف دے لوکاں نو تبلیغ کرن واسطے گئے انہاں نے تیر مار مار کے شہید کر دیتا الغرض قبلہ 20 منٹ رہ گئے میرے کوشش کرانگا پورے ٹائم تے آج تقریر مک جائے اللہ اکبر حضرت جناب سیدنا نبی کریم علیہ السلام نال مذاکرات دا سلسلہ جاری رہا آقا کریم نے حضرت عثمان غنی نو سرکار نے سوچیا او جو بندے بھیج دینے یہ اسی بھی ادھروں بندہ بھیج دیں جو ہے ساریاں دی سرور عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو سفیر بنا کے بھیجیا ایمان نال دسو کسی ایسے بندے نو گورنمنٹ سفیر بنا کے بھیج دی ہے جدے تے ٹرسٹ نہ ہوئے جدے تے اعتبار نہ ہوئے جدے تے اعتماد نہ ہوئے سفیر اس بندے نو بنا کے بھیج دی ہے گورنمنٹ کسی بھی کنٹری دی گورنمنٹ ہوئے جدے بارے چی یقین ہوئے جتھے بھی جاوے گا ساڑھا ہی وفادار رہے گا جناب حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ جدو پہنچے نا خانہ کعبہ شریف دیاں قربتاں وچ اچھا سرکار نے پیغام دیتا سی کہ ایک تے اہل ایمان دی ڈھارس بندھانی ہے کہ تواڈے نبی دا ارشاد ہے تھوڑا جیا صبر کریو تھوڑا جیا صبر کریو فتح اسلام قریب قریب ہے اے دکھاں دے دن مکن والے نے تے سکھاں دیاں کڑیاں شروع ہونے والیاں نے نالے اہل مکہ نو مکے دے چودھریاں نو اے گل جا کے دس کہ ساڈا نبی جنگ کرن واسطے نہیں آیا
اسی امن دے دائی لوگ اسی احرام بن کے آئے سانو عمرے دی اجازت دیتی جائے۔ حضرت عثمان ابن عفان جدو خانہ کعبہ شریف دے قریب آئے مکہ دے چودھریاں نال محوے گفتو شنید ہوئے، انہوں نے آکھیا عثمان تو ساڈا رشتہ دار ہے، کعبہ حاضر ہے، ایتھے آجا طواف کر لے، زمزم پی لے، صفا مروہ تے دوڑ لے، عمرہ کر لے، تیرے نبی نو اسی وڑن نہیں ہو دینا۔ عثمان اگوں ہاس کے کہندے نے پھر تہاڈا کی خیال ہے میں کلہ ہی عمرہ کر جاواں گا؟ تسی کی سمجھ دیو میں وداؤٹ نبی کریم میں اپنے آقا تو بغیر کلہ ہی عمرہ کر جاواں گا؟ فرمایا مینوں کعبے دے رب دیاں عزتاں دی قسم ہے میں عمرہ اودوں کراں گا بھاویں میں سال ایتھے رہ کے چلا جاواں، میں عمرہ اودوں ہی کراں گا جدوں اگے اگے میرے آقا ہون گے، پیچھے پیچھے میں غلام ہوواں گا۔ ادھر میرے نبی پاک علیہ السلام دے صحابہ کہندے نے آقا جی عثمان دی خوشبختی تابا اوج فلک، عثمان نے کعبے دا طواف کر لیا ہوئے گا، عثمان نے حجر اسود چوم لیا ہوئے گا، عثمان نے صفا مروہ تے سعی کر لی ہوئے گی، عثمان نے حلق کروا لیا ہوئے گا، عثمان نے رج رج کے طواف کعبہ زیارت کعبہ کر لی ہوئے گی۔ سرکار نے زلفان لہرا کے مسکرا کے فرمایا نانا او سانو پتہ ہے عثمان ساڈے تو بغیر عمرہ نہیں کرے گا، او دو ہی کرے گا جدو اسی نال ہوواں گے۔ انہاں نے حضرت عثمان نو پکڑ لیا، نظر بند کر دیتا، افواہ پھیلا دیتی گئی، حضرت عثمان نو قتل کر دیتا گیا ہے۔ حدیبیہ دے مقام تے سمورا درخت، ایک روایت صدرہ یعنی بیری دا درخت سی، ایک روایت کہ ککر دا درخت سی، ککر دے درخت دے تھلے میرے نبی نے 1400 صحابیاں نو اکٹھا کر لیا، فرمایا اے میرا ہاتھ جے ہاتھ تے ہاتھ رکھ کے قسم دے وہ بیعت کرو اسی ادوں تک واپس نہیں جاواں گے جدوں تک عثمان دا بدلہ نہیں لے لواں گے۔ میرے کریم نبی دی صحابہ کرام نے بیعت کی تھی، اللہ نو پیار آیا، اللہ دے قرآن پاک وچ نقشہ پیش فرمایا، اللہ دا قرآن 26واں پارہ سورۃ الفتح دی آیت نمبر 10 سر اٹھاؤ پترو، اللہ فرماندہ ان الذین یبایعونک انما یبایعون اللہ، سونیا گواہی اسی دینے بے شک اے جڑے 1400 بندے اے تیری بیعت کر رہے نے نا، اے تیری نہیں دراصل اللہ دی بیعت کر رہے نے، تیری نہیں اے اللہ دی بیعت پہ کر دینے، ید اللہ فوق ایدیہم انہاں دے ہتھاں اتے اللہ دا ہاتھ ہے، فمن نکث فانما ینکث علی نفسی، جنہیں اے بیعت توڑ دیتی انہیں اپنیاں بیڑیاں چاپے وٹے پالے، ومن اوفا بما عاہد علیہ اللہ فسیؤتیہ اجرا عظیما، تے جنہیں موت دی بیعت میرے مصطفیٰ نل کر کے نبھائی اللہ انہوں اجر عظیم عطا کرے گا۔ صحابہ نے بیعت کر لئی، ہن اللہ نے ایک اور آیت نقشہ پیش کیتا، میں قربان جاواں سورہ فتح دی آیت نمبر 18، اللہ فرماندہ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ، سونیا اے جڑے بندے تیرے ہاتھ دے درخت دے تھلے بیعت پہ کر دے سن، اللہ انہاں ساریاں نال راضی ہو گیا، اللہ انہاں ساریاں دے نال راضی ہو گیا، اللہ نے انہاں نال وعدہ کر لیا انہاں نو فتح قریب عطا فرمائے گا۔ بلکہ بخاری شریف وچ لکھے سرکار نے 1400 صحابہ نو مخاطب کر کے فرمایا اے میرے صحابہ، آقا حکم ہوئے فرمایا انتم خیر اہل الارض، ایس ویلے پورب تو لگ کے پچھم تی گئے اور زمین اتے جننے بھی انسان وس دینے نا، اور میرے صحابہ میرے تو بعد ایس ویلے تسی ساریاں تو چنگے لوگ، بلکہ ابو داود شریف کتاب سنہ باب فی الخلفاء بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 4653، میرے والے ویکھیو وقت تھوڑا رہ گیا گلہ بوتیاں، عن جابر بن عبداللہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم
وسلم لا يدخل النار ممن بايع تحت الشجرہ او کما قال سرکار فرماندے نے لوگو توڑا نبی ضمانت دین دے جس جس بندے نے میرے ہاتھ تے درخت تھلے بیعت کیتی ہے جہنم دی اگ تو آزاد کر دیتا گیا ہے اسی واسطے دے پھر میں لکھئے آتش دوزخ تو اونا نور رہائی مل گئی آتش دوزخ تو اونا نور رہائی تو نانو رہائی مل گئی آتش دوزخ تو نانو رہائی مل گئی جنت سارے دے سارے سارے یارانو سلام جنت سارے دے سارے سارے یاران توجہ ہے سارے ہیں صحیح بخاری شریف دی حدیث نمبر 4066 پڑھاں جامع الترمذی شریف دی حدیث نمبر 3702 پڑھاں وقت مکی جا رہے ہیں آخر تے میں ایک نعت پڑھنی فرمائشی کلام تے گلہ جے بہتیاں نے حضرات مصطفیٰ پاک علیہ السلام نے آباد رہی ہے سرور کائنات نے اپنا ہاتھ کڑیا تے اپنے ہاتھ تے رکھیا فرمایا انہ عثمان فی حاجت اللہ و رسولہ کئی بندے کہتے ہیں جے علم غیب سی اللہ نے دیتا تے پھر حضرت عثمان دے خون دے بدلے دی بیعت کیوں لیندے رہے سرکار جان دے نہیں سن کہ عثمان زندہ ہے اے دیکھو میں ترمذی دے لفظ پڑھ رہے ہیں سرکار فرماندے نے بے شک میرا یار عثمان اللہ اور او دے رسول دی ڈیوٹی دے رہے ہیں اے ڈیوٹی جڑے بندے مر جاندے نے وہ دیندے نے یا زندہ ہی دیندے نے سبحان اللہ نہ سمجھو نہ بولو لیکن سمجھ تو سی گئے ہو توڑے چہرے دی مسکراہٹ دس رہی ہے سرکار کائنات فرما رہے نے حضور نے ہاتھ کڑیا فرمایا ہادی ہی ید عثمان اے ہاتھ عثمان دا ہاتھ جے ہاتھ تے رکھ کے حضور نے فرمایا ہادی ہی لی عثمان لو جی اے بیعت میرے یار عثمان دی طرفوں ہیں حضور نے دس دیتا آپ پہ ہی سمجھ لو بیعت مردیاں دی نہیں ہندی بیعت زندیاں دی ہندی ہے اللہ اکبر میں قربان تے نثار جاواں پھر حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہوں نے چھوڑ دیتا میرے مصطفیٰ پاک علیہ السلام دی بارگاہ عالیہ دی اندر انہوں دا آخری نمائندہ آیا سہیل بن عمر اے سہیل جس بچے دا نا سہیل سنیو ذرا جدے بیٹے دا نا سہیل سنیو سہیل دا معنی کی ہوندہ ہے قبلہ اس سہلون دی تصغیر اسم مصغر عربی زبان وچ باب کاروما یکرمو تو مشتاق اللہ اللہ ایدہ مصدر سہولت اسی اردو جو بھی بولنے ہیں آرام نو کہندے نے سہولت نرمی نو کہندے نے قبلہ آسانی نو ایزی نیس نو کہندے نے میں صدقے تے قربان جاواں سہل دا معنی ہوندہ ہے نرم زمین سہیل دا تسی معنی سمجھو چھوٹا نرم آدمی چھوٹا نرم آسان آدمی جدو سہیل آیا نا سرکار نے صحابہ والویک کے ظلفاں لہرا دیتیاں تے حضور دیاں بولیاں مسکرا دیتیاں فرمایا لو سہیل آگیا جے سہولا لکم الامر سہیل آیا جے تو آڈا معاملہ ہن سہل ہو گیا جے حضرات گرامی لمبی چوڑی بات تقریر نو مکامل لگا میں قربان تے نثار جاوا سہیل نے آکے میرے آقا نو آکھیا سی سلو کرانگے مگر چند شرطاں نے ساڑیاں میرے آقا نے فرمایا میں مان لمانگا انہیں شرطاں پیش کی تیاں کہن لگا ایس دفعہ تسی عمرہ کرن تو بغیر واپس جاؤ گے صحابہ ایک دوسرے والے ویخ کے تل ملا رہے نے
میرے نبی نے امن دے دائی نبی نے فرمایا مینوں قبول ہے کہن لگا ساڈی ایک شرط بھی ہے تسی اگلے سال عمرہ کرن واسطے آو گے only 3 days ساڈے گیسٹ رہو گے تلوار لے کے آو گے نیام میں چوبے کی تلوار بھی کھلی نہیں ننگی شمشیر نہیں لے کے آو گے اسلحے تو بغیر آو گے سرکار نے فرمایا قبول ہے او کہن لگا ساڈی شرط ہے جیڑا مکے چو دوڑ کے مدینے چلا جائے مسلمان ہو کے وہ توانوں واپس کرنا پائے گا میرے نبی نے رو کے فرمایا سانو اے بھی قبول ہے میرے امن والے نبی نے فرمایا سانو قبول ہے صحابہ ایک بار دوسرے والے ویکھ دینے یہ تے شرطاں ساڈے خلاف جا رہیاں نے انہیں اگلی شرط پیش کی تھی جیڑا بندہ تواڈے لو مرتد ہو کے مکے جا گیا سی واپس نہیں جے کرنا میرے آقا نے فرمایا اے بھی قبول ہے کہن لگا جیڑا قبیلہ جیدہ مرضی چاہے حلیف بن جائے سرکار نے فرمایا قبول ہے قبلہ میرے نبی نے فرمایا علی آقا حکم ہوئے فرمایا لکھ معاہدہ جدو معاہدہ لکھن لگے حضور نے فرمایا علی لکھ بسم اللہ الرحمن الرحیم اگو پیٹر کے سہیل کہن لگا اسی نہیں جان دے رحمان کونے بسم اللہم لکھ جو پہلے لکھی دا سی نبی پاک دے صحابہ دا دل دخیا تلوارہ دے دستیانو ہاتھ بائے سرکار نے فرمایا چوپ انجے لکھ علی جے میں کہندہ ہے میرے نبی نے فرمایا لکھ اے معاہدہ اے عرب دے چودریاں دے درمیان تے محمد الرسول اللہ دے درمیان صلی اللہ علیہ وآلہ وسلم وہ کہن لگا لو کر لو گل جی اسی تو انہوں رسول مندے دے لڑائی کا دی ہوندی تسی محمد بن عبداللہ لکھو اسی تو انہوں رسول نہیں مندے میرے نبی نے فرمایا علی کٹ کے جو کہندہ ہے لکھ دے علی رو کے کہندے لے آقا میں اپنے ہتھا نل توڑا لکھیا ہویا نام مٹا نہیں سکتا میرے نبی نے پکڑ کے کاغذ میرے نبی نے آپ لکیر پھیر کے اپنا نام لکھیا حالانکہ میرے نبی پاک علیہ السلام لکھنا پڑھنا جانن دے باوجود سرکار نے کدی لکھیا بھی نہیں سی تے کدی کوئی کتاب پڑھ کے بھی نہیں سنائی یہ میرے آقا دا موجزہ قبلہ کہ کسے ماسٹر کو بے کے الف بے تیسے بھی نہیں پڑھی پر زمانے نو ہدایت دے سبق پڑھا ہے اے میرے آقا دی شان حضور امی لقب نے نا میں قربان تے نثار جامع معاہدہ تے ہو گیا حجے اتے مہران لگیاں نہیں چل حجے قبلہ سائن ہوئے ہی نہیں چل کہ رسیاں تے سنگل توڑا کے سہیل دا اپنا سگا بیٹا میرے آقا دا غلام بن چکے اسی مکے چو دوڑ کے حدیبیہ آ گیا او قمیض چک چک کے صحابہ نو بکھا لے او ویکھو تاڑے پیر پائی نو مکے والیاں نے کوڑے مارے اور لوگوں منو میرے سگے باپ نے مروایا جے منو انہاں نے سنگلانل بان کے کٹے آجے ابو جندل روندہ ہے میرے نبی نے سینے لایا متھا چمی ابو جندل کہندے حضور میں مدینے جانا ہے سہیل کہنے لگا تسی معاہدہ کر چکے ہو سرکار نے فرمایا آجے سگریچر نہیں ہوئے کہنے لگا میں پھر سلو نہیں کرنی میرے نبی نے فرمایا ابو جندل واپس چلا جا کدیو دن آوے گا جدو تم مدینے دیا گلیاں وچ ساڑے نال پھرے گا اللہ اکبر قبلہ موران لگ گئیاں تے اس معاہدے تے دستخط ہو گئے میرے آقا کریم نے اللہ دے حکم نال ایتھے قبلہ قربانیاں کر دیتیاں اور سر منڈوا دیتے احرام کھول دیتے تے جدوں واپس ٹرے نا رستے وچ میں قربان جاواں اللہ دے قرآن دیاں آیتاں آ گئیاں انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمته علیک ویہدیک صراطا مستقیما وینصرک اللہ نصرا عزیزا وقت نہیں ورنہ ایک ایک لفظ تے اللہ دی قسم ترجمہ کردہ تے اکھاں چوان سو جاری ہو جاندے مصطفیٰ پاک تے جدوں اے آیتاں نازل ہوئیاں ترمذی شریف دی حدیث نمبر 3263 سرکار دے چہرے تے بڑی مسکراہٹ وادی وچ سرکار بیٹھے نے آقا جی خیر تے اے مسکرائے کیوں فرمائے لقد نازلت علی
آیتن احب الی مما علی الارض. اج میرے تے ایک ایسی آیت نازل ہوئی ہے جڑی مینوں ساری زمین دیاں چیزاں نالوں ود کے عزیز تے محبوب ہے. آقا جی کیڑی سرکار نے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر والی آیت پڑھی. لوکاں نے ترجمہ کیتا کہ پیارے حبیب تاکہ اللہ تیرے اگلے پچھلے گناہ بخش دے وے. اعلیٰ حضرت فاضل بریلوی دا فتاوی رضویہ رضا فاؤنڈیشن لاہور دا چھاپا کل جلدہ 33 جلد نمبر 29 صفحہ نمبر 401 اعلیٰ حضرت نے کمال کر دیتا. کہندے نے او مفتیو چلے ہو گئے او جیڑا آپ گناہگار ہوئے سانو گناہاں تو کی بچائے گا. اے دا ترجمہ اے کرو. اللہ نے فرمایا لام تعلیل والا ہے. اللہ فرماندے محبوبہ تاکہ تیرے صدقے تیرے اگلیاں دے بھی گناہ بخش دے وے تیرے پچھلیاں دے گناہ بھی بخش دے. سرکار دے صحابہ ہاتھ بن کے کہنے لگے ترمذی دی حدیث پڑھ رہے ہیں آقا جی وہ تے ٹھیک ہے پر جو اللہ نے تواڈے نال سلوک کرنا ہے وہ تے تانوں دس دیتا تے اسی بھی تے تواڈے پیچھے ہی آئے ساں ساڈے نال کی سلوک کیتا جائے گا. چنانچہ اللہ پاک نے پھر سورہ فتح دی آیت نمبر 5 اتاری لیدخل المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ویکفر عنہم سیئاتہم وکان ذلک عند اللہ فوزا عظیما. کدی کدی وداؤٹ ٹرانسلیشن کلی عربی تے بھی سبحان اللہ بول دینی چاہیے دیئے. قبلہ اللہ پاک جل شانہ نے جنتاں اور کامیابیاں دے فوز عظیم دے وعدے کیتے. اے تسی پوری داستان سنی نبی پاک واپس آ گئے. ہن فائدہ کی ہویا؟ ہن بندے سوچتے ہونگے یار ساریاں ہی مصیبتاں اپنے گلے پا لیاں ساریاں ہی شرطاں کافراں دیاں من لیاں جڑیاں مسلماناں دے اگینسٹ سن مخالف سن انہاں دے حق وچ ساریاں کنڈیشنز. ہائے اللہ رسول دیاں حکمتاں نو جگ کدوں سمجھ سکدا ہے. وقت دے دسیا وہ جنہاں نے فیصلہ کیتا سی نا معاہدہ منایا سی سرکار کولوں سلو دی شک رکھی سی کہ بھی جڑا بندہ تواڈے ال آئے گا نا وہ تسی واپس کرنا ہے تے جڑا ساڈے ال تواڈا آ گیا اسی واپس نہیں کرنا. اللہ دی قسمیں لکیراں ناک نال کڈیاں. پتہ کی ہویا وہ جڑا ابو جندل سرکار دا صحابی سی نا ایک ابو بصیر نامی بندہ مدینے آ گیا تے سرکار کولوں واپس لے آئے. وہ رستے چ بندہ ایک قتل کر کے دوڑ گیا. صحیح بخاری وچ لکھیا ہے. اچھا دوویں صحابی رل کے سمندر کنارے ڈیرا لایا. انہاں نے تقریباً 300 بندے اتھے مسلمان نہ رلا لے. وہ جڑا اتھوں نکلے جا رلے. انہاں نے جڑا قافلہ جانا نا ایتھوں نپنے کافر لمے پانے. ہن ویکھو نا ایک بندہ باہر ناکا لا کے بیٹھا ہے وہ مندا ہی نہیں کسی گورنمنٹ نو مندا ہی نہیں. وہ دی شکایت بندہ کنوں کرے؟ دیکھو نا ایک بچہ تے تہاڈا ہوے حافظ صاحب دا کہ بندے کہن جی تہاڈے بچے نے غلطی کیتی ہے تے ایک بچے نو کھو کے پہلے ہی تسی باہر لے جاؤ کہ بھئی یہ تیرا بچہ تیرا اختیار ہی کوئی نہیں اس بچے تے او دا لامہ دینا بندا ہے. ہن ابو سفیان بعد چ ایمان لے آئے رضی اللہ عنہ. اودوں ایمان نہیں سن لے آندا. حضور دی بارگاہ جائے کہن لگے آ ویکھو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آ ویکھو ساڈا ترلا جے او بندے اپنے مدینے بلا لو. ہائے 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 انا فتحنا لک فتحا مبینا. ہن تسی کہو گے سانو سیدھی گل دسو ایدا نتیجہ کی نکلیا؟ قبلہ نتیجہ نکلیا جڑے منافق بھونک دے سن کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے بندے مروا لے آن گے انہاں دا منہ رب نے کالا کر دیتا. ابو بکر صدیق ورگیاں دا بول بالا کر دیتا اور زمانے والیاں نو دس دیتا او اسلام تے دہشت گردی دا فتوی لان والے ویکھ لا او مکے دے پتاں دے پجاری چڑھاوے کھان والے ایڈے بدماش جے کہ کسے بندے نو کعبے دا طواف کرن دی بھی اجازت نہیں دیندے. او ساڈے نبی تے ساڈے نبی دے صحابہ تے امن امان والے لوگ نے. میرے آقا دی سیرت کھول کے سامنے آئی. محمد زبیر قادری میرا بیٹا مرید ہے کالمہ گاؤں دا انہیں فرمائش کی تھی. نعت پڑھ رہے ہیں صورت وی او دی سونی سیرت می او دی سونی صورت
انداز او دے سونے انداز او دے سونے عادت بھی او دی سونی صورت بھی او دی سونی سیرت سونے دیاں اداماں تفسیر آیتاں دے سونے دیاں اداماں تفسیر آیتاں دے قرآن می سونا سنت میو دی سونی صورت سارے نعت شریف پڑھیا کرو نا گنگنا کے فرماؤ نا صورت ویو دی سونی سیرت آدم تو لے کے عیسیٰ تک کہہ گئے سارے آدم تو لے کے عیسیٰ آدم تو لے کے عیسیٰ تک کہہ گئے سارے او آپ بھی سونا امت میو دی سو او نعت دا صدقہ میں تو اٹھی شان بیان کر رہے ہیں ہجے بھی نہیں بولے ہاں او آپ بھی سونا امت میو دی سونی انداز دے سونے انداز دے سونے عادت ویو دی سونی جھوم کے صورت دی سونی صورت ویو دی سونی سیرت جن نے زہیر پھڑیا ساڑے نبی دا پلا جن نے زہیر پھڑیا ساڑے نبی دا پلا جن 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 زہیر پھڑیا جن زہیر پھڑیا جن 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 زہیر جن زہیر پھڑیا جن زہیر پھڑیا ساڑے نبی دا پلا اچین بخت او دے قسمت میو دی سونی تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک اچین بخت او دے قسمت میو دی سونی انداز دے سونے انداز دے سونے عادت ویو دی سونی صورت اگر 30 سیکنڈ دے دیو تے گل ایک چھوٹی جی ذہن چاہ گئی کیونکہ میں پڑھ کے آیا تے ہن میرا دل کر دے میں تانوں دس جاواں ٹائم پھر اتنے چلا گیا ناراض نہ ہوئیو اے جڑا وقت تہاڈا مسجد وچ گزردا ہے اے نور علی نور وقت ہے اچھا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے حضور نو پوچھیا سی آقا جی کیا تسی سچے نبی نہیں فرمایا کیوں نہیں ساڈا رب سچا نہیں کیوں نہیں عرض کیتا سی آقا جی پھر اسی ڈر کیوں رہے ہیں سرکار نے فرمایا میں ڈر نہیں رہا میں وہ کر رہا جو میرا رب مینوں حکم دے رہا
عمر بن خطاب نے ہاتھ بن کے عرض کیتا آقا جی تسی سانو کہہ کے نہیں لے آئے کہ اسی عمرہ کرن چلے ہیں، اسی خانہ کعبہ دی زیارت تے طواف کر کے آواں گے؟ سرکار نے فرمایا میں تانوں اے تے نہیں کیا کہ ایسے سال لازمی کران گے، انشاءاللہ اگلے سال میرے رب دے حکم نال اسی خانہ کعبہ دا طواف کران گے، عمرہ کران گے۔ اور پھر دنیا نے ویکھیا پوری ٹھاٹھ باٹھ دے نال اگلے سال آقا کریم نے عمرہ شریف کیتا جنوں عمرۃ القضاء کیا جاندا ہے۔ اللہ پاک مینوں تانوں سرکار دا سچا غلام بنائے، وما علینا الا البلاغ۔